باواز بلند سلوات۔ مجلس پاک دی قبولیت واسطے سلوات۔ بیمار مومنین مومنات دی صحت واسطے سلوات۔ سرکار حجت خدا دی سلامتی واسطے سلوات۔ وارث دے جل ظہور واسطے سلوات۔ بانیان مجلس دے مرحومین واسطے سورہ فاتحہ۔ ایاک نعبد بسم اللہ الرحمن الرحیم قل اللہ احد الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم قل اللہ احد الصمد۔ بسم اللہ الرحمن الرحیم قل اللہ احد الصمد۔ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرجا آل محمد سونی سونی صلوات۔ یک زبان ہو کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، سرکار امام حسین مظلوم دی ذات پہ اچھی آواز نال سلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ شفیع المذنبین و خاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین نبی شہید لچان بے عرض کربلا لوگوں کفن کوئی نہیں ملے۔ وکیل بطور دے بچڑے دا وکیل کون؟
وکیل بطول دے بچڑے دا بسم اللہ او جگہ ٹر کو فیدو پیا بہو دیرے عباس بھڑے جیاں دے اور رخسار چمیدہ بسم اللہ جی بسم اللہ رومن والی گالے بہو دیرے عباس بہو دیرے عباس بھڑے جیاں دے رخسار چمیدہ ہویا کیا شامل ہو ماتمیوں گیا وہ گل لا کے بھیڑ رکیا نو پیو فضل دا روندا سب تو پہلے پہ اجڑ دیے او میری غریب بھیڑ جیسا نوکر جو ہے سونی مجلس پاک رومن واسطے ہوندیاں نے ہسن واسطے نہیں رومن واسطے ہوندیاں نے جدو امام بارگاہ وچ آو بی بی پاک دے پتراں نوں پرسا دیون دی نیت لے کے آویا کر قبول فرماوے مسافر شام دی پاک ماں بسم اللہ بیٹھ ایک وین دوجا وین سناون لگا ہندوستان میں چند مورخ لکھتے ہیں کچھ بیمار راندی غازی بھی تھے مکے کی سرزمین تے جڑے ویلے امام دا حکم ہویا مسلم پھرا تساں کوفے وجنا ہے مولا کلے وجنا ہے آواز ہے نہیں دو پتر بلال دا بسم اللہ بسم اللہ بارگاہ امامت سرکار مسلم درخواست کی ہے مالک میرے 6 پتر ہیں حکم کرو کیڑا کیڑا نال لے وجنا ہے کس نو پیچھے چھوڑنا ہے ساری زندگی کسے بندے رومنا ہوئے نا تے پھر میرا لفظ مسائل دا کیڑا کیڑا نال لے وجنا ہے کس کس نو پیچھے چھوڑنا ہے مسلم دے گالے چ باہ پا کے مظلوم رو کیا تے او 2 پتر نال لے وجنے نے جنہاں نو رات نو ماں دے بغیر نیندر نہیں آتی ہر گھر چولا سے میں بسم اللہ
حکم امامت وصول کر کے اپنے خیمے کے دروازے تے بڑے بہادر آئے عباس سے مسلم کائنات جنہاں دی نظیر کوئی نہ ہے اپنے خیمے دے دروازے پہ آئے کھڑوتے ہوئے سوچ رہے ہیں کہ ایڈے چھوٹے پتر ماں کو منگا کیویں اچانک جو زمانے دے وفادار دی پاک بھیڑ جناب رقیہ نے خیمے دا پردہ ہٹایا ہے پیو ویکھیا ہے محمد بھی تیار ہے ابراہیم بھی تیار دعا پترا دے مارو پیو دے ہاتھ وچ لپا کے آدھی میں نہیں آدھی نا مجبور یو منت کنیز تے لاوے او میرے بالا دا سن چھوٹا ہے بلے جلدی دیر دا میری سینا دیا میرا چھوٹا پتر رات گزرنا ماتم کرو کوئی کو اپنے کو اپنے کول سماوے آدھیے پیو ابراہیم دا رب دے نہ دے او میں کو عید دے پتر میں کو عید دے پتر رون والے اندے گھر آباد ہو رون والے اندی نسل آباد ہو رون والے اس پاک غم دے سوا دنیا دے کسے ہور غم وچ نہ رو رون والے اندے ویڑے وسے رون والے اندی نسل آباد ہوئے بانیاں نے مجلس نو میرا مالک دکھا تکلیفہ مصیبتہ آفاتاں اور ہر قسم دیا پریشانیاں تو محفوظ فرما تو سانجیو تھوڑی اولاد دی زندگی ہوئے شیعہ سنی تشریف فرما ہو سو نوٹ فرما لو حادثہ نہیں ہویا اتفاق بھی نہیں ہویا مرزا صاحب پروگرام نال اجاڑیاں گئیاں نے علی دیاں نے کلمہ پڑھن والے نے دین دے ٹھیکیداراں نے اس پاک گھر اجاڑے میں شاہ جلدی ہو گیا تفصیلات تے نہیں عرض کر سکتا وہ محرم پاک دی مجلس سچ میں عرض کرے نہ ہونا بس آج دی مجلس اتنی میں گزارش کر لوا اس پاک مستور نو مسلمانہ کنج اجاڑیا ہے جڑی زمانے دے بڑے بہادر دی بھیڑ ہے جڑی علی بادشاہ دی سب تو نکی تے سب تو دکھی تھی کس طرح اس پاک مستور نو جاڑیا میری گزارش سمجھ آندی ہر بندہ سن رہا ہے نا اچھا 6 پتر ہیں میری پاک سین دے تے 2 دھیاں ہیں اس شہزادی پاک دیاں 2 پتر میری پاک سین دے کوفے دے نزدیک مارے گئے نام انہاں شہزادیاں دا ذاکر طیب تے طاہر پڑا تسی روز سنتے رہتے ہو جے سنو تو میں پھر عرض کراں ایک چھوٹا پتر تے چھوٹی دھی میری پاک سین دی اے دوویں بھیڑ تے بھرا سڑدیاں یا خیمیاں وچوں باہر ہی کوئی نہیں ہوئے ایک چھوٹا پتر شہزادی دا
اس ویلے تلوار جا کے خیمے میں دوڑیا، جس ویلے شمر کمینے نے مظلوم دے والاں وچ ہاتھ پایا آ کے شمر دے ہاتھ تے تلوار دا وار کر کے آتا ہے اجے ایڈا بے وارث نہیں زینب دا پیا۔ اس کمینی ماں دے کمینے پتر نے میری پاک حسین دے پتر نو تلوار نال ذبح کر چھوڑیا۔ ایک تھی میری سردار زادی دی وڈی تھی ماں دے رلے رسیاں پا کے علامہ نقوی حوالہ نوٹ پہ کروانا، علامہ نقوی اللہ مقام ہو فرمیندے دے آئے جڑا رسیاں پا کے ماں دے رلے قیدن بن کے آئی ہے نا بازار کوفہ وچ دیکھنا میرے پاسے اس دھی نے اپنے باب پاک دا پاک سار کوفے دے دروازے تے لٹکدا ہویا۔ علامہ فرمیندے نے ایسے انداز نال تڑپی ہے، ہتھاں دی رسیاں ٹرٹ گئیاں نے، بازار کوفہ وچ چھڑ کے مار گئے۔ سن دے نبی والا ان جو جاڑیا مسلمانہ غازی پاک دی پاک بہن، باقی وہ دو موتی، وہ دو لال، وہ دو شہزادے پاک جڑے پیو دے نال مہمان بن کے کوفے تشریف لے آئے۔ آج کی مجلس میں دس کے سلام کر کے جناب کو اجازت لے لیسا۔ انہوں نے حالات انجی ہیں میرے قبلہ وزیر آباد والے اللہ کی کائنات پہ دو ایسے یتیم ہیں جنہ پورے 3 دن پیو دی لاش کوفے دیاں گلیاں وچ پامال ہوندی۔ سنیا جی سر چاہو نہیں سمجھ آتی تو پھر سمجھو، سر چاہنا میرے نال ملنا لیا ہے میں سب کے سارے بزرگ پرانے سادے ذاکر ایویں پڑھتے رہے۔ بابا ماریا گیا نے آؤ تسی بیٹھو بابا جی، بابا پاک مارا گیا نے کوفے والے زندان قیداں پہ لکھے علیحدہ علیحدہ کوٹھڑی پرانے ذاکر پڑھتے آئے، کتاباں میں بھی انج لکھیا ہوا ہے۔ ایک دن دوویں پھرا آپس کوٹھڑی نال نال آئی زندان دی، دوویں پھرا آپس صلاح کر لگے یہ جڑا داروگا ہے جس کا نام مشہور ہے وڈا نکے نو آخر لگا اس سے خدو خال تے طور اتوار تو انج لگتا ہے یہ جی میں ساڑی جد دے منن والا مشہور اس نو دسیے نا اسی کون وزیر آباد میں چھوٹا اتنا ڈریا ہوا ہاں وڈے پھرا دے پاسے دیکھ کے میرا ویر اج تو پہلے جس نو دسی اسی کون پتہ ہی کس رنگ دا اس نے سارے تے ظلم کیتا جی میں نبدی پیا نبھا کسے نو نہ دس اسی کون فرمایا میں اپنی رعایت واسطے اس نو نہیں دسنا چاہتا اسی کون اس دی رعایت واسطے میں اس نو دسنا چاہنا اسی کون متے دہاڑے معاشر دے ساری ماں نو آکھے مینوں کیڑا پتا سننا جہاز حسین چند نہ چھوٹے آخیا جی میں تیری مرضی یہ ہوں جدو اج آیا نا جناب مشہور باقی ماں قیدیاں دیا کوٹھیاں دے ملازے کردیا کردیا داروگا زندان اج جدو آیا نا تے وڈے شہزادے کی کوٹھڑی دے قریب پہنچیا تے وڈے شہزادے کی آواز ہی مشہور سارے متعلق کچھ جاننا ہے اسی اتوں دے نہیں سارا اصلی وطن مدینہ اس سے چلتے قدم رک گئے آخ لگے جی تھی وسطے مدینے دے قیدی ہو تو تھوڑا تعارف کیا ہے وڈا شہزادہ پاک رو پڑے تے فرمایا مختصر جیسا تعارف ہے آج تو 20 سال پہلے کوفے میں ایک بادشاہ ہا نام جس کا علی امیر المومنین ہا مشکور اسی اس دی سکی تھی دے سکے پتر بولیا نہیں اور رو پیا تڑپ گیا آدھے میں نے پتہ کوئی رہا دوڑ کے گھر آیا تڑپتا ہوا روندا ہوا اپنی بیوی نو بلا لیا تے 2 دھیاں اس لیے لکھتے ہیں 2 دھیاں نو بلا لیا تے روندا ہوا دھیاں دے پاسے دیکھ کے تے بیوی دے پاسے دیکھ کے آدھے مہربانی کرو
تھوڑے گھر جی کوئی سب تو اچھی خوراک ہوئے نا وہ مینو جلدی تیار کر دیو، اللہ جانے کتنے دنوں کے بھوکے تے پیاسے دھیاں بعد نے کھانا تیار کر دیتا۔ رات ویلے وزیر آباد والے اس میں سونی تے آسان کہانی کیویں سناواں، رات ویلے کھانا چاہ کے جناب مشکور زندان چاہے علیحدہ علیحدہ بند آئے اکٹھے کیتے ایویں دونوں کھانا پیش کیتا تے آپ کول بیٹھ کے قدماں تے ہاتھ لا لا کے پیر چم چم کیا کریا، مینوں معافی دے دیا ہے، مینوں پتہ کوئی نہ، مینوں معافی دے دیا ہے، مینوں پتہ کوئی نہ۔ وزیر آباد نے حسب ضرورت دونوں شہزادیاں نے کھانا تناول فرمایا۔ سرکار جعفر زمان نے لکھا ہے مشکور نے اپنی جیب ایک خط کٹیا تے وڈے شہزادے نے دیکھا گئے ایتھے میں تھوڑی زیادہ خدمت کر نہیں سکتا، ایتھے گورنر کوفے وچ آپ بند ہے، ہر کام دی نگرانی آپ کریندا ہے۔ کوفے تو 20 کلومیٹر دے فاصلے تے ایک چھوٹا جہا شہر نام جس کا قادسیہ ہے، میں تھانوں آزاد کرے نا اوتھے میرا وڈا پھرار آندا ہے جڑا میرے نالوں بھی زیادہ پاس ہے، چند گھنٹے رات دے لگ وے سن تھوڑے سفر وچ، بس میرا خط تسی میرے وڈے بھرا نوں دسو تے میرا بھرا تھانوں وطن تے ماں کول پہنچا دے۔ وزیر آباد نے آزاد کر چھوڑے، آزاد کر کے گھر آیا، اجے باہر والا دروازہ بند پہ کردا ہا جب دکل باب ہویا کون ہے؟ ابن زیاد دا سپاہیاں کیوں آیا ہے؟ رات نو گشت کردیا ابن زیاد نے مسلم دے یتیماں دیاں کوٹھیاں دے دروازے کھلے ویکھ لے، آزاد کر آیا۔ ہاں آپ پھر ہن پیشی دی تیاری کر، آپ نے کمرے چایا ایویں لکھیا ہویا روایت وچ ایک سفید رنگ دی پوشاک دے بے تن کیتی، سن دے بیٹھے وزیر آباد والے پوشاک آکھاں یا کفن آکھاں۔ ابن زیاد دے سپاہی درلے دربار ابن زیاد چاہ کھڑوتا، تخت تے بیٹھا ہویا ہے ظالم زمانے دار، جناب مشکور دے پاس لے کے آتا تو کیتا مسلم نے یتیماں نوں آزاد؟ ہاں میں کیتا ہے۔ یہ نہیں پتا جڑا نہیں کرے اسی اس دا گھر بار نہیں رہن دیندے۔ جناب مشکور فرمایا جو میں کرنا ہاں میں کیتا۔ سن سو سننا پسند فرمے سو، جو میں کرنا ہاں میں کیتا، ہوں جو تو کرنا ہو تو کر۔ اس کمینے ابن زیاد آخیا فوراً 50 کوڑے مارو۔ جلاد کوڑے مارنے شروع کیتے، سرکار جعفر زمان لکھتے نے درمیانی عمر دا بندہ 20 تک برداشت نہ کر سکے، جڑے میں نے جسم لٹکنا شروع ہویا وہ سپاہی اگے ود کے آتا اس نو اتنے نہ مار، یہ میرا لہا دے میں اس نو دھیاں کول تے ماں اس دی بیوی کول پہنچاواں متا بچدا ہوے۔ ابن زیاد من گیا، زخمی مشکور نو چاہ کے ابن زیاد دا سپاہی گھر لایا، انہیں بستر تے درا دے، انہوں دھیاں کھلوے والا نال آ گئی، انہوں بیوی آ گئی۔ کوئی ڈاکٹر حکیم فرمایا نہیں میں سرخرو ہو گیا، میری نوکری پوری ہو گئی ہے، میری وصیت لکھ لو، میری وفادار دھیاں تے میری وفادار عورت میں نو دفن کرن دے بعد آج تو بعد ہن تساں اپنے گھر نہیں رہنا۔ بابا کیا کرنا ہے؟ دھیاں پوچھیا، فرمایا تساں شام دے راہ تے وج بانا ہے، اور رو کے فرمیندر کدی تا ونسی نہ شاہ وچ میرا یتیمہ دی بات۔ میں بسم اللہ کرا، سونی مکان ہے سونی مجلس۔ جدو غازی پاک دی پاک پھر شام وچ واپس آوے نا، میری طرفوں قدماں تے ہاتھ لا کے آکھنا نوکر آکھدا ہاوی میری تھوڑی جی نوکری قبول کر۔ یہ ہر جناب مشکور دے حالات، سارے بندے شامل ہو، زیادہ دیر نہ ہوئے، بہت سونے ذاکر پیر اقبال شاہ صاحب، میں کوشش کرے سا انہوں میں جلدی ٹائم دیواں۔ انہوں رات دے زندان چو نکلے ہوئے یہ دونوں یتیم، اوپرا ملک انڈٹھے رستے جانن والا ہے کوئی نہیں۔ اندازہ فرماؤ شرفا بیٹھے ہو جے ادھی رات میں کوئی مل بھی پوے تو اس نے کہ دسن دشمن جو زمان ہے، اسی کون تے ساری مجبوری کیا ہے، ساری پریشانی کیا ہے۔ اتھو تک بزرگ لا کے پردے آئے، چھوٹے نے کچھ بخار بھی ہاں، رات کے اندھیرے وچ وڈا اگے نکل جاویا، چھوٹا پیچھے رہ جاویا، ویر ویر کر کے رویا، وڈے نو پھر پیچھے آنا پویا، وڈا واپس آویا تے پھر آدھا متھا چم کے آکھیا کوشش کر ہمت کر،
متا ماں کو پہنچتے ہوئیے تے چھوٹا آخیا میں جو بیمار ہاں میں نہیں پہنچ سکتا، تم تے اپنی جان بچا، تم تے بھیڑا کول ٹر جا۔ وڈا فرماویا کہ مشورے پہ دینا ہے، جے میں کلا ٹر جاواں ماں میرے کو پوچھی نہ آپ آیا تو چھوٹا ویر کیوں؟ جہے بندے کا مسائب نال کوئی تعلق ہوئے یہ سمجھو میں پہلی نفس مجلس سے چالی دی پڑھن لگا مسائب دی، اتوں تک سرکار جعفر زمان لکھیا ہے رات کے اندھیرے میں تیز ہوا جو کھلیا نا تے درختاں دے پتے آپس وچ ٹکراونا تے نکا چھوٹا وڈے دے نال لگ جاوے، اتوں تک امت نے ڈرا چھوڑیا ہے۔ صبح ہو گئی، صبح دا تارا چڑھایا، او کوفہ تے او کوفے دی گلی، ایک تالاب دا کنارہ، اس میں صرف شیعہ نہیں سنیاں بھی لکھیا ہے، تالاب دا کنارہ جس کے کنارے سے ایک گھنا درخت، اوتھے چڑھ کے ڈرے ہوئے دونوں یتیم اپنے آپ کو درخت دے پتیاں میں چھپا کے بہ گئے۔ صبح ہو گئی، حارث دی نوکرانی پانی بھرن واسطے آئی، اس نو پانی میں دو نورانی عکس نظر آئے، یہ پانی بھرنا بھول گئی، دوڑ کے گھر آ کے اپنی مومنہ مالک زوجہ حارث نو آدھی آ میں تینوں عرش دے وسدے مٹیاں تے رکھ دے سوری مجلس اللہ پترا دا کوئی گل نہیں۔ یہ زوجہ حارث بھی آ گئی، درخت کے تھلے آ کے ہن میرے پاس دیکھ رہا ہے، ایویں التجا دے ہاتھ بلند کر کے زوجہ حارث دی آواز تھلے لے آؤ، کس ماں دی جھولی اجاڑ آئے، ڈردے ڈردے تھلے اترے، ایک نو سجے پاسے زانوں تے بٹھا کے دوسرے نو کھبے پاسے زانوں تے بٹھا کے نیلے کالے رخساراں نو چومنا شروع کیتا تے رو رو کے پوچھا میں نے دسو نا تسی کون ہو؟ ایڈے چھوٹے بچے ماں کو نہ ہوندے نے، جے ماں نہ ہوئے پھر پیو کو نہ ہو، رو کیا دن آئے تا باب پاک در اللہ آئے آدھی میں پوچھ دیا میں نے دسو وڈے شہزادے دی پاک دی آواز آئیے پہلے کوئی زامن دے پھر دسے دیا اسی کونا رو کے سینے نال بچیاں نو لا کے دی جلدی دسو عباس زامن عباس زامن اس ویلے وڈے شہزادے دی آواز جس کا پاک نام چاہیے اس ویلے سکے کھڑے جی میری پاک سین دی جوڑی گھر لے آئی، کھانا پیش کیتا، علیحدہ کمرہ آرام واسطے دیتا، رات ڈھل گئی، ایک کتا زمانے دا حارث کوفی ادھی رات کے لئے گھر آیا، عورت پوچھا دیر کیوں کیتی ہے؟ آنکھ لگا تینوں نہیں پتا زندان وچ مسلم دے یتیم نس گئے نے، حاکم نے ان دو شہزادیاں دے سراں دی قیمت رکھی ہے 500 دینار۔ یہ میں کولو نہیں پیا کوئی سندا ہے نہیں سندا اس کا اپنا نصیب، ایک باری بولو تو دسو یہ بی بی پاک دے پتراں دے سراں دی قیمت اس کتے نو کی پتا ہا یہ 500 دینار تے انہاں دے ٹٹے ہوئے کوان دا مول بھی گلا پہ کریں دیا دونوں میاں بیوی کا اسے کمرے میں رومن دی آواز چھوٹا اٹھیا پھرا دی گل چ ماں پا کے اٹھ جا وقت نیڑے آ گئی ہونے ہونے مینوں بابا پاک خواب وچ ملے نے میرا متھا چمکیا دن ڈاڈے رلے ہن کوئی جیون دے لائق رہ گئے ہو حارث تے کن تے رومن دی آواز پہ گئی پوچھیا کون ہے عورت پردہ پایا ہمسایاں دے باپ حسین کمینہ آنکھ لگا نہیں انہاں دے رومن دے لہجے تو انج لگدا ہے جویں اے حجاز دے وسدے ہوئے اسے کمرے دے پاسے ٹریا تالا ویکھ کے چابی منگی نہ ملی تالا تروڑ کے اندر آیا دل دکھ جاوے معافی دے آئے رات دے اندھیرے وچ اللہ جانے میری پاک سین دی جوڑی نو اس کمینے نے کتھوں پکڑیا برآمدے وچ لیا کے تھم نال بنیا میں صدقے ہوا میں بھاوے جتنی جلدی کرانا یہ میں لفظ ضرور آکھا وزیر آباد لیا حارث دے گھر میری پاک سین دے دونوں یتیم ساری رات تھم نال بچے جنہاں نے گھر میں چلا دی دیتی ہوئی یہ دولت ہو صبح ہوئی چھوڑے نا باقی پڑھنا تھوڑا یا دو ہے صبح ہو گئی رسی کھولی تلوار چائی عورت رستہ روکیا کتنے لے چلے آئے دریا دی سیر تے لے چلے آئے آدھی میں نے پیک کے بھیج اے اطرت رسول ہے یہ نہ دے بے گناہ خون چ ہاتھ نہ رکھ میں بھراواں دی ساری دولت لیا کے تیرے قدمات رکھنی
کمی نادر نہیں منظور. اس تلوار ماری کچھ بزرگاں لکھیا عورت دا موڈا زخمی کر چھوڑیا. 4 سالہ دی تھی مکان دی چھت تے چڑھ کے آدھی لوگو آؤ ساڈے گھر وچ ویکھو مہماناں تے ظلم پیا ہو. دریا دے کنارے تے لے آیا یہ بچیاں نو سامنے کھڑا کر کے آدھے جلدی کرو چولے